السلام علیکم سامعین، کی حال اے؟ ٹھیک او؟ اج اسی بڑا انجوائمنٹ کردے پئے گڈی چ بیٹھے، تے میرے نال محمد عبداللہ بیٹا میرا اے، بابا سرور وی میرے نال اے۔ بابا سرور خود ساڈے نال کرو کی اے، سانوں نئیں سمجھ آؤندی کہ بابے جانی نے سانوں خود تعویذ پائے نیں، اقدام کیتا اے۔ ہاں جی، ٹھیک اے۔ تے ہن ایہہ بابا سرور جیہڑا نا پتہ نئیں ایہہ کی کرو، ایہہ وی کتے کر بیٹھا کچھ نہ کچھ، دم سانوں کیتا، کی پڑھیا کی، پھوکاں ماری جاندا، مندریاں پنج ست پائی بیٹھا وچ ہتھاں دے۔ پچھنے تے آہندا ایہہ وی نشانی کتھوں لبھی؟ ایہہ ہن پتہ نشانی اے ایہناں نوں کتھوں لبھدی۔ ساڈے تے بابا ہتھاں چ کوئی شے نئیں، سانوں کدی کسے چھلا نئیں دتا۔ تے تہانوں مندریاں ایڈیاں وڈیاں چاندی دیاں، سونے دیاں، کرامات ہے نا بابا، کوئی گل تاں ضرور ہیگی نا۔ خیر، ایہہ گلاں چلدیاں رہن گیاں۔ تے اج اسی جا رہے آں یاسین گارڈن، کھڈیاں شہر دے وچ اسی موجود آں، ضلع قصور۔ ایہہ ساڈا اپنا شہر اے، اپنا گراں اے، اپنا قصبہ اے، اپنا ای سارا، جتھے اسی پلے بڑھے، جتھے اسی جوان ہوئے۔ تے ایہہ اج اسی ایتھے موجود ساں۔ تے کیوں نہ اسی آکھیا تہاڈے تک جیہڑا اسی شکر کرنے آں۔ ہاں ہاں بیٹا، اوہ ٹرک آ گیا، روڈ تے جا رہیا نا بیٹا، ایہہ روڈ اے، سڑک اے، ٹھیک اے نا؟ ہاں بیٹا، مینوں پچھدا پیا کہ پاپا ہن کتھے جا رہے آں اسی؟ میں کہیا اسی جا رہے آں اپنا شہر دے وچ ای جا رہے آں، ساڈے شہر دے، بلکہ اپنے جتھے رہائش ڈیرہ اے، اوہدے نال بالکل یاسین گارڈن اے۔ ایہہ بڑا اچھا ساڈے شہر دا، کھڈیاں خاص ضلع قصور دا بڑا اچھا خوبصورت جیہڑا اے نا، اوہ ساڈا ایتھوں دا ایہہ ٹاؤن اے، بہت اچھا پارک اے۔ ایتھے جا رہے آں، چھوٹے نے بیٹے نے کہیا کہ سیر کرنی اے۔ بابے سرور نے وی ریاڑ کیتا اج ساڈے نال بئی آپاں تہاڈا اوہ پارک ویکھنا سی۔ میں کہیا چل بابا، تینوں وکھاؤنے اسی پارک۔ تے بابے نوں تاں کی وکھاؤنا اے، ایہہ بہانا سی، تہانوں اسی وکھاؤن آئے آں۔ تے ایہدے نال گل سانوں بڑی چنگی لگدی بابا، بھلا کیہڑی؟ یار گانا مینوں بڑا چنگا لگدا اے، تسی سنیا تہانوں وی چنگا لگدا اے۔ فون بڑے آئے نیں۔ کیہڑا؟ اوئے ایویں لڑیا نہ کر ماہیا، ایہہ لڑائیاں کوئی چنگیاں نئیں۔ تھوڑا ٹھریا وی کر ماہیا، ایہہ لڑائیاں کوئی چنگیاں نئیں۔ ایویں لڑیا نہ کر ماہیا، ایہہ لڑائیاں کوئی چنگیاں نئیں۔ یاسین گارڈن چ اسی ان ہو گئے آں، گیٹ مین توں اسی اندر نوں ٹر پئے آں۔ تے اگے کی آکھیا؟ اکھیں سوہنیاں بڑیاں نیں، ہونٹاں دا جواب نئیں۔ لکھ دنیا سوہنی ہوسی، تیرے ورگا جناب نئیں۔ اکھیں سوہنیاں بڑیاں نیں، ہونٹاں دا جواب نئیں۔ لکھ دنیا سوہنی ہوسی، تیرے ورگا جناب نئیں۔ ہو تیرے ورگا جناب نئیں۔ ایویں ہڑیا نہ کر ماہیا، ایہہ لڑائیاں کوئی چنگیاں نئیں۔ تھوڑا ٹھریا وی کر ماہیا، ایہہ لڑائیاں کوئی چنگیاں نئیں۔ اوئے ایویں لڑیا نہ کر ڈھولا، ایہہ لڑائیاں کوئی چنگیاں۔